موبائل پیچھے زندگی برباد کی جا رہے ہو جدی کوئی حقیقت نہیں دے جدا کوئی وجود نہیں دے ایک سازش تیرے تے میرے خلاف انڈرائیڈ اتنا سستا ہو گیا ہے ہر غریب یتیم مسکین ریڈی والا فقیر ہر کسے دے کول موجود ہے اے دے شر تو بچو اے دے استعمال زیادہ تو بچو اے دے برے استعمال تو بچو اے نہ کوئے کل قیامت نو تو آئے ہزارہ نیکیاں لے کے آئے ابو موسیٰ شریدی روایت دے مطابق تیری ساری نیکیاں نو ایک ذرے دی طرح اڑا کے رکھ دیتا جائے ویریاں ایک موبائل تو دور رہا کار صرف موقع دی موقع یوز کرے آکار میں ہوں بھی گل لیتے ضروری کرا آج کل تے ٹک ٹاک دا دورے نا آج کل تے پپ جی دا دورے خدا دی قسم نوجوان پکڑ دے ساری ساری رات پپ جی تے برباد کر دیندہ ویران ایک ایک پل دا پوچھیا جائے گا کتے گزار کے آیا موبائل پکڑ دے سنیک چلائی تے رات پوری گزار دی تھی نا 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 ویرا آج